پل گزری پل ادھے علم چہے ہر آنگن سال کا پتا ہے دل دھڑکے سفر جو سینے بچے ایک دل دے حال کا پتا ہے خوبیاں اتن حضور کے اندر والکافر گرفتار جو کرنا صحابہ کو آگے نہ کلمہ چھوڑ دے ہو صحابہ دیان کرتب تک اٹوا دے سپر محمد یا کلمہ کہنا چھوڑے سیدنا عمار بن یاسر کو جنہوں نے کافر گرفتار کی تھے آگے نہ عمار بن یاسر توجہ ہے سارے نہیں اپنی سوکنا لگو تو سبحان اللہ حضور دا ذکر چھے کو چنگا لگتا پیار بلند کر دے گیا سبحان اللہ بن یاسر کو کرن گرفتار حضور دیا کلمہ چھوڑ دے آپ دیا کی جو نیر جائی تھی اے عمار حضور دیا کلمہ چھوڑ دے ورنہ تیرے جسم دے ٹکڑے ٹکڑے کر دے سو سیدنا عمار بن یاسر آپ نے فرمایا حضور دیا کلمہ کہنا چھوڑے سا عمار حضور دیا کلمہ کیوں نے چھوڑے دا فرمایا چن تونی پہنچنا سوکھا ہے چن کول سڈاونا بئی گالے پانی زمین چوں ہر کوئی کٹ گنتے گلی تو کٹھاون بئی گالے سچ چڑھتا چڑھتا لے بیدے وہ دی گرد بناون بئی گالے انسان تا کلمہ پڑھ کی مدن پتھرے کو پڑھاون بئی گالے قادر میں امارا حضور دیا کلمہ چھوڑ دے ورنہ تیرے جسم تے ٹکڑے ٹکڑے کر دے سو سیدنا عمار بن یاسر آپ دل بندے ہوتے مسکراہٹ آ گئی قادر میں عمار رو کھلتا کیری وجہ تو پئی فرمایا کھلتا ای وجہ تو پیا جدی خاطر تو سامنے کو مارا پہنے دے وہ سب نہیں دے دے بیٹھے جر مدنی محمد دی خاطر میں پیا مارا کمنا میرا مدنی لجپال رب دی دیتی ہوئی طاقت نال مدینے دے اندر بے کے دے دائی بیٹھے تے ٹھک دائی بیٹھے آدھے رب اپنے یار وہ آپ پڑھے ایک دور دے نال دا پتا ہے لک میل پرے تیری گال دیوے ایک ہر ہر گال دا پتا ہے پل گزری پل ادھے علم چہے ہر آنگن سال دا پتا ہے دل دھڑکے سفر جو سینے بچے ایک دل دے حال دا پتا ہے منظور فرماوے تمام دوست آباد